گناہ تینوں پستی دی طرف لے کے جائے گا، گناہ اللہ دیاں رحمتاں تے برکتاں دے دروازے بند کر دے گا، گناہ جیڑا تیرے رزق جو برکتاں نو ختم کر دے گا، گناہ جیڑا تیری اولاد نو نافرمان بنا دے گا، گناہ جیڑا تیرے گھر دے سکون نو ختم کر دے گا، گناہ جیڑا او لوگو گناہ کرن دی وجہ تو بندے دے چہرے تے کالک اور سیاہی آوندی ہے تے نیکی کرن دی وجہ تو بندے دے چہرے تے نورانیت آوندی ہے۔ اللہ پاک نے قرآن دے اس مقام کے اندر ایک بستی دا تذکرہ بیان فرمایا، او پنڈ، او گاؤں، او بستی، اللہ فرماندے نے اسی انہاں تے اپنیاں رحمتاں برکتاں دے دروازے ہی نہیں پھاٹک ہی کھول چھڈے سن، انیاں نعمتاں نال انہاں نو نوازیا کہ لا تعداد، بے شمار، بے حد و حساب اسی انہاں نو نعمتاں عطا کیتیاں۔ سب تو وڈی نعمت جڑی ہے نا، اسی انہاں نو اطمینان، سکون عطا کیتا۔ یہ سکون جڑا ہے نا، یہ بڑی وڈی نعمت ہے، بہت بڑی نعمت ہے۔ بھائی ماریا جی ڈبلنگ گالی گرج جڑی ہے بالکل سادہ ہے نا جناب، بہت بڑی نعمت۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدو بیت اللہ بنایا نا، پایا تکمیل تک پہنچیا، اللہ پاک نے فرمایا میرے کو خلیل منگو، کی مانگ دے؟ تو حضرت ابراہیم نے جنہی پہلی دعا کی تھی وہ کی سی؟ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ۔ اللہ سب تو پہلی میری دعا ہے کہ اللہ اس اپنے شہر نو، اپنے گھر نو امن والا بنا، امن والا، امن والا بنا۔ ہوں امن، توجہ سارے، امن پہلے منگیا اور رزق بعد چ منگیا۔ اسی رزق منگنے تے سکون منگتے ہی کونے، بولتے نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام کی فہم و فراست دیکھو، امن پہلو منگیا، رزق بعد چ منگیا۔ کیوں کہ امن جیسی نعمت کائنات کے اندر ہے ہی کوئی نہیں۔ کوٹھی بڑی وڈی ہوئے، بنگلہ ہوئے، او دے اندر امن سکون نہ ہوئے تے کوٹھی نہیں قبرستان لگتی۔ اگر 3 مرلے دا 4 مرلے دا گھر ہوئے، وہ بندے نو سکون ہوئے، تے لوکیاں دے بنگلے اور کوٹھیاں بھی اس 5 مرلے 3 مرلے دے گھر دا مقابلہ نہیں کر سکتی۔ دولت ہوئے پر دولت دے نال سکون بھی چاہیے۔ اسی دولت منگنے امن منگتے ہی کوئی نہیں۔ جن بہتے بہتے پیسے دولت مند نے نا، انہوں نے پوچھو انہیں ہی بے سکون نے رات کو نیندرا بھی گولی کھا کے سوندے ہے کہ نہیں؟ اس طرح انہوں نے نیند نہیں آتی۔ دولت بڑی ہے، کاروبار بڑا ہے، رزق بڑا ہے، لیکن انہوں نے نیند نہیں آتی، انہوں دی زندگی چو سکون ختم ہو گیا۔ اللہ اکبر۔ لیکن حضرت ابراہیم آندے نے اللہ ایتھوں دے شہر نو امن والا شہر بنا دے، تے رہن والے نو رزق دینا ہی تے پھلاں دا دئی۔ ایتھے بھی اللہ فرماندے نے اسی او بستی والے نو امن جیسی نعمت نہ، اطمینان جیسی نعمت نہ نوازیا۔ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا، پچھلی آیت کیڑی ہے؟ اللہ فرماندے نے یوم تأتی کل نفس تجادل عن نفسها وتوفى كل نفس ما عملت وهم لا يظلمون۔ اللہ فرماندے نے قیامت دا دن دنیا دے اندر بھی جو انسان کماندا ہے، جو انسان عمل کردا ہے،
اگر نیک عمال کرے گا تے نیکی دے اجر مل جان گے، اگر برے عمال کرے گا انہاں دا خمیازہ میرے بھائی تینوں اللہ دی عدالت بھگتنا پینا ہے۔ کل نفس ما عملت وہم لا یظلمون، اللہ فرماندے نے جو جس جان نے کمایا ہے، جو عمل کیتے ہون گے قیامت دے دن او دے خمیازے بھگتنے پین گے۔ وہم لا یظلمون، اسی کسے جان دے اتے ظلم نہیں کران گے۔ یہ نہیں ہو سکتا کہ رب چاہے تے نمازیاں نو پھڑ کے جہنم تے سٹ چھڑے تے بدا نو پھڑ کے جنت۔ رب نے ایویں دی بد انصافی نہیں کرنی، اور رب کہتا ہے جڑا انصاف نہ کرے۔ میرے بھائی یہ بھی نہیں کدی ہویا کہ زمین دے اندر کنک بیجی ہوئے تے کٹن دا ٹائم آئے تے چھولے کٹ لئیے، یہ کدی ایسا ہویا ہے؟ بولو تے صحیح۔ نہیں، جو بیجنا ایویں سمجھو نا، جو اپنے اعمال دی کھیتی چ بیج کے جائے گا وہی قیامت دے دن تینوں کٹنا پئے گا۔ لیکن یاد رکھے گناہ جڑے اسی کرنے ہیں نا، یہ دے خمیازے دنیا چ بھی بھگتنے پیندے نے۔ بستی والے جڑے نے اللہ دے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِّن كُلِّ مَكَانٍ۔ اللہ فرماندے نے اسی مثال بیان کرنے ہاں تھوڑے سامنے، ایک پنڈ والیاں دی، بستی والیاں دی، انہاں نو اسا امن بھی دتا ہے، اطمینان بھی دتا ہے، تے رزق انہاں نو وافر مقدار چ دیتا، انہاں دے اوتے اسی نعمتاں دے دروازے کھول دیتے، نعمتاں دے پھاٹک کھول دیتے، ہر پاسیوں ہی نا اللہ دیاں نعمتاں دے چھٹے آ رہے نے، ہر پاسیوں وافر مقدار چ رزق آ رہا ہے۔ تے قرآن کہندا فکفرت، انہاں نے ساڈیاں نعمتاں دی ناشکری کیتی، انہاں نے اپنے رزق دی ناشکری کیتی۔ اللہ فرماندے نے بے انعم اللہ، ساڈیاں نعمتاں دی انہاں ناشکری کیتی۔ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ، اللہ فرماندے نے اسی انہاں تے بھوک دا عذاب مسلط کر دیتا، والخوف تے خوف دا عذاب مسلط کر دیتا، بما كانوا يصنعون، ساتھ اس چیز دے جو کردے سن۔ اللہ اللہ اللہ، وَلَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مِّنْهُمْ فَكَذَّبُوهُ فَأَخَذَهُمُ الْعَذَابُ وَهُمْ ظَالِمُونَ۔ اللہ فرماندے نے انہاں ساڈے رسولاں نو جھٹلا دیتا، اللہ اللہ تے فَأَخَذَهُمُ اللَّهُ فَأَخَذَهُمُ الْعَذَابُ، انہاں نو آن کے عذاب نے پکڑ لیا۔ تے عذاب آوندے ہی اودوں نے ساڈے گناہاں دی وجہ تو، بندے تے سختی آوندی اودوں ہے او دے اپنے ہاتھ دے کیتیاں دی وجہ تو۔ ظَهَرَ الْفَسَادُ فِي الْبَرِّ وَالْبَحْرِ بِمَا كَسَبَتْ أَيْدِي النَّاسِ لِيُذِيقَهُمْ بَعْضَ الَّذِي عَمِلُوا لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ اللہ فرماندے نے دنیا دے لوگوں پھیل گیا فساد خشکی اور تری دے اندر، اللہ اللہ اللہ، پھیل گیا فساد خشکی اور تری دے اندر۔ کیوں پھیلیا؟ بما کسبت ایدی الناس، لوکاں دے ہتھاں دے گناہاں دی وجہ تو۔ ہن جڑا ترکی چ زلزلہ آیا ہے، شام چ آیا ہے، یہ زلزلے، یہ سیلاب پچھلے دنوں چ پاکستان چ اتنا سیلاب آیا کہ پاکستان کی 70 سالہ دور کے اندر اتنا بڑا اور اتنا تیز سیلاب نہیں آیا۔ پنڈاں کے پنڈ رڑ گئے، بستیاں دیا بستیاں رڑ گئیاں۔ کیوں؟ وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ اللہ نے اسی چھوٹے چھوٹے عذاب چکھانے ہاں، وڈے عذابات تو علاوہ۔ چھوٹے چھوٹے نے جڑے سیلاب نے، زلزلے نے، پہلیاں قوماں دے عذاب نہیں تساں دیکھے؟ پہلیاں قوماں دے عذاب آئے، 7 دن ہوا چلی، قرآن کہندا بندے اس طرح پے سن جویں کھجور دے ترے ہوندے، پوریاں پوریاں بستیاں آسمان تے چک کے اللہ نے الٹا دتیاں۔ رب دے فرشتے انہیں نے طاقتور نے، میں پڑھ رہا سا
کہ اللہ نے فرشتے نے بستی تے عذاب آتا ایک پر تے بستی چک کے انہیں اتنے جا کے الٹا دی انہاں قوماں تے عذاب آئے کھاندے نے تے سالن دے وچ ڈڈو نے کتے خون دا عذاب ہے کسے چیز دا عذاب ہے پوریاں بستیاں زمین کھلی زمین دوز ہو گئیاں دو پہاڑاں نو آپس ملایا بستی نو ایویں پی دتا جویں سرما پیسیا ہوندا ہے لیکن یہ سارے عذاب کدوں نے وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ اللہ نے نبی دے امتیو تھانوں تے میں چھوٹے عذاب دینا اللہ اکبر کبیرہ قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لَا تَسْمَعُوا لِهَٰذَا الْقُرْآنِ وَالْغَوْا فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ فَلَنُذِيقَنَّ الَّذِينَ كَفَرُوا عَذَابًا شَدِيدًا وَلَنَجْزِيَنَّهُمْ أَسْوَأَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ اللہ دے نے اسی عذاب دینے عذاب چکھانے کنہاں نوں کافراں دا ایمان تے جدوں ساڈے بندے بھی گناہ کردے نے اسی پھر انہاں دے گناہاں دی وجہ تو اسی انہاں تے بھی عذاب مسلط کر دینے اللہ بما کسبت ایدی الناس اے تواڈے ہتھاں دی کمائی کی ہے گناہ بما کسبت ایدی الناس آگے کی لیذیقہم بعض الذی عملوا اسی تھانوں چکھانے تواڈے بعض برے اعمال دی سزا اللہ کیوں فرمایا اللہم یرجعون تاکہ تسی ساڈے گھر ول لوٹ آؤ تسی انسان بن جاؤ تسی نمازی بن جاؤ تسی مومن بن جاؤ تسی نیک بن جاؤ تسی صالح بن جاؤ اسی تھانوں عذاب اس واسطے چکھانے آئیے ذرا غور کیجئے یہ جڑے گناہ نے انہاں دے میرے بھائی نقصانات نے گناہ دا سب تو زیادہ نقصان وہ تیرے میرے دل تے ہوندا ہے جدو انسان گناہ کرتا ہے تے جگہ دے پیر فرماندے نے اس بندے دے دل دے اوتے سیاہ رنگ دا ایک نقطہ پہ جاندا ہے ان المؤمن اذا اذنب كانت نقطة سوداء في قلبه فإن تاب ونزع واستغفر سكل قلبه وإن زادت حتى يعلو قلبه فذلك الرحیم فرمایا لوگوں کائنات دے لوگوں زندگی بسر کرنے والوں گناہ کیتا ہے دل دے اوتے سیاہ رنگ دا نقطہ پہ گیا ہے بندہ استغفار توبہ نہیں کرتا وہ نقطہ پھیلتا جاندا ہے وہ نقطہ پھیلتا جاندا ہے تے پھر حتیٰ کہ دل ایک وقت آوندا ہے سیاہ ہو جاندا ہے کالا ہو جاندا ہے جی گلاس پانی کا لو نا گلاس پانی پاؤ پانی تو چٹا نا جب پیپسی کا کالا پانی پاؤ گے وہ پانی کی سفیدی سیاہی سے بدلے گی نا وہ کالا ہو جائے جی پانی چٹا ایویں تیرا میرا دل بھی اللہ نے چٹا ہی بنایا بالکل صاف جب گناہ کرنے گناہ دا پہلا نقصان وہ تیرے میرے دل کے اتنے سیاہ رنگ دا نقطہ لگ جاتا ہے آقا فرماندے نے وَإِن تَابَ وَنَزَعَ وَاسْتَغْفَرَ سُكِلَ جدو انسان استغفار کردا ہے توبہ کردا ہے وہ پھر نقطہ تو مٹ جاندا ہے اگر توبہ نہیں کردا گناہ کردا جاندا ہے دل سیاہ ہوندا جاندا ہے جدو دل سیاہ ہو جائے پھر تیری میری پوری زندگی سیاہ ہو جاندی ہے پھر نیکی بدی دی پہچان ختم ہو جاندی ہے نا ہونے نو موسیقی چنگی لگدی ہے قرآن چنگا نہیں لگدا اینو شرک چنگا لگدا توحید چنگی نہیں لگدی ویکھ لے اینو جھوٹ چنگا لگدا سچ چنگا نہیں لگدا دل جو کالا ہو گیا ہن نیکی چنگی نہیں لگدی بدی چنگی لگدی ہے اذان ہو جاندی ہے اے دے سر چ سر پیڑ شروع ہو جاندی ہے سر درد سر پارا ہو جاندا ہے اللہ اللہ نماز والے پاسے آوندا ہی نہیں
دل کالا ہو گیا ہے تے جگاں دے پیر فرماندے نے الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ۔ اور دنیا والیو تواڈے جسم دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے، اگر وہ ٹکڑا ٹھیک ہے تیرا پورا جسم ہی ٹھیک ہے، اگر ٹکڑا فاسد ہے تے پورا جسم ہی فاسد ہے۔ وہ کی ہے؟ الا وحی القلب، او میرا تیرا دل ہے۔ دل ہے تے چھوٹا جہا ہے نا، پر 360 جوڑ اس دل دے تابع نے۔ دل محور مرکز ہے۔ توجہ، نبی علیہ السلام اکثر دعا کر دے اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ جگاں دے پیر فرماندے نے اللہ میرے دل نو ہائے ہائے ہائے، اور نبی دے دل نالو تقوی والا دل کائنات چ کسے دا ہے؟ بولیا جی، میرے پیغمبر دے دل نالو پاک دل کائنات چ کسے دا ہے؟ یہ تقوی والا ہو کے بھی تقوی دیاں دعاواں کر رہے نے، اللہ میرے دل نو تقوی والا بنا دے، اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ کدی ایسا دعاواں کیتیاں نے؟ سانو یہ دعا آدھی نہیں، ایڈے مجمے دے وچوں کوئی اللہ کوئی شاد و ناظر ہی ہے جنہوں آدھی ہو رہی۔ دوسری دعا بھی سنو، اے دعاواں یاد کریا کرو، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فَإِنَّكَ تَعْلَمُ خَائِنَةَ الْأَعْيُنِ وَمَا تُخْفِي الصُّدُورُ۔ اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے، اللہ میری زبان نو جھوٹ تو پاک کر دے، اللہ میرے عمل نو ریاکاری تو پاک کر دے، اللہ میری اکھ نو خیانت تو پاک کر دے۔ تو جاننا ہے جیڑیاں خیانت کرن والیاں اکھاں نے۔ آئیے ذرا غور کیجئے، پہلا گناہ دا نقصان دل سیاہ ہو جاندہ ہے۔ اگے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دا ایک شعر عربی دے اندر آندے نے وَرَأَيْتُ الذُّنُوبَ تَمِيدُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبَ وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا۔ ترجمہ کی ہے، اور گناہ کرن دے نال دل مردہ ہو جاندے نے۔ گناہ کرن دا دل جدوں دل مردہ ہو جائے انسان دے وچوں نیکی تے بدی دی پہچان ختم ہو جاتی ہے۔ اینو گناہ کرن دے اندر بھی اوے سکون آوندا ہے جویں مومن نو نیکی کر کے سکون ملدا ہے۔ تے گناہ جڑا ہے دوسرا نقصان فرمایا لوگو گناہ لوکاں دیاں نظراں چ بندے نو ذلیل و خوار کر دیندا ہے۔ اگو بندہ شرابی ہو چھڈ یار ایدی کی گل کرنا ہے تے شراب بڑی پیندا ہے، کوئی بندہ بدکار ہوئے ایدی کی گل کرنا ہے تے بدکار بڑے، اے چور بڑے۔ گناہ دی وجہ تو لوکاں دے دل چ نفرت پیدا ہوئے گی، گناہ تینو پستی دی طرف لے کے جائے گا، گناہ اللہ دیاں رحمتاں دے برکتاں دے دروازے بند کر دے گا، گناہ جیڑا تیرے رزق جو برکتاں نو ختم کر دے گا، گناہ جیڑا تیری اولاد نو نافرمان بنا دے گا، گناہ جیڑا تیرے گھر دے سکون نو ختم کر دے گا، گناہ جیڑا او لوگو گناہ کرن دی وجہ تو بندے دے چہرے تے کالک اور سیاہی آؤندی ہے تے نیکی کرن دی وجہ تو بندے دے چہرے تے نورانیت آؤندی ہے۔ وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبَ۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے گناہ چھڑ دے، گناہ چھڑے گا تیرا مردہ دل بھی زندہ ہو جائے گا۔ وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا، اے جڑا تیرا نفس اے دی نافرمانی کردا رہا ہے۔ مراد کی ہے؟ ایک نفس امارہ ہے، ایک نفس مطمئن ہے، ایک نفس لوام ہے۔ امارہ انہوں کیا جاندا ہے جڑا تینوں نیکی پاسے نہیں آن دیندا، قرآن نہیں
पढ़न देंदा, नमाज नहीं पढ़न देंदा, नेकी नहीं करन देंदा, अल्लाह दे घर वाल नहीं आउन देंदा, तेनू गुनाहां दी दलदल च धकेल के रखदा है। हजरत यूसुफ अलैहिस्सलाम जदों जेल चों बाहर आउंदे ने ते अल्लाहु अकबर की आउंदे ने, वमा उबर्रिउ नफ्सी इन्नन नफ्स लअम्मारतुम बिस्सू इल्ला मा रहिम रब्बी। ओ दुनिया दे लोगो, मैनू भी मेरे नफ्स ने गुनाह दी दावत दी, अगर अल्लाह दी रहमत शामिल हाल ना हुंदी मैं नबी यूसुफ भी गुनाह कोलों बच नहीं हा सकदा। अल्लाह अल्लाह हक अल्लाह ते नफ्स जिहड़ा गुनाह दी तरफ धकेले नेकी वाले पासे ना हुंदा, बंदे दा दुश्मन हुंदा। दुश्मन दाल शीन मीम नून, दुश्मन दी दाल तो मुराद दुनिया है, दुनिया बंदे दी दुश्मन है। शीन तो मुराद शैतान, शैतान बंदे दा दुश्मन है। मीम तो मुराद माल, माल बंदे दा दुश्मन है। नून तो मुराद नफ्स, नफ्स बंदे दा दुश्मन है। ये चार चीज़ां मुहब्बत की शक्ल च बंदे नाल दुश्मनी कर रही है। बंदा दिन रात ही इन्हां दे पिछे लगा है। अब बंदा दुनिया दुनिया नहीं करता। अज मेरे को लख सवेरे उठा ना, उठदियां नूं सवेरे 10 लाख हो जाए, 10 लाख इतनी मेरे को सवेरे 20 लाख हो जाए। बोलो दुनिया दुनिया करता है कि नहीं? लेकिन याद रखिए ये सारा कुछ इत्थे रह जाना है। ओही काम आना है जिहड़ा अल्लाह दे घर ते खर्च कीता है, ओही काम आना है जिहड़ा मदारस च खर्च कीता है, ओही काम आना है जिहड़ा यतीमा मस्कीना ते खर्च कीता है, ओही काम आना है जिहड़ा अपने रिश्तेदार गरीब रिश्तेदारां ते खर्च कीता है, ओही काम आना है जिहड़ा अल्लाह दे राह च दे के टुर गया। ओही क़यामत दे दिन मैदाने महशर च तेरे वास्ते छतरी बन जाएगा। छतरी समझते हो ना? नबी अलैहिस्सलाम ने फरमाया जिन्हें दुनिया में खर्च किया ना, क़यामत नूं अल्लाह दे सदके नूं इहदे जिहड़ा माल खर्च किया है उत्ते छतरी बना देगा। जदों सूरज सवाने दे ते होएगा, जमीन तापे दी होएगी, कोई साया नजर नहीं आएगा। ओ मालदारो, अल्लाह दे राह च देने वालों, क़यामत दे दिन तुहाडा माल तुहाडे वास्ते छतरी बन जाएगा। ये बंदे दे उत्ते उत्ते रहेगी जब तक बंदा जन्नत च दाखिल नहीं हो जाएगा। ये तो मामूली केस ना समझिया करो, जिहड़ा अल्लाह दे घर च तुसी खर्च करदे हो। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। माल ना मुहब्बत दुनिया ना। दूसरे नंबर ते शैतान ना प्यार। शैतान भी बंदे दा दुश्मन है। दुश्मन दे 4 अल्फाज दसे ने ना, दुनिया दाल शीन मीम नून। दुनिया बंदे दी दुश्मन कितनी मिठास है। शैतान बंदे दा दुश्मन है। सवेरे बिस्तर ते आंदा प्यारा सौ जा वो नहीं, पारी लैनी है हुणे उठ के पढ़ लो। कितनी मिठास ना सुनता है सवेरे थबक थबक के। नबी पाक ने फरमाया अब बंदे दे पिछले पासे ना 3 गंढा बजिया होंगे, 3 गंढा। इधर मेरा देखो सारे जन तवज्जो, 3 गंढा आगे है बैक साइड। जो बंदा उठदा ना कहता है अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अहयाना बाद मा अमातना व इलैहि नशूर। दुआ पढ़ी, एक गल खुल गई। जाके वुजू कीता, दूजी भी खुल गई। नमाज नीति, तीजी भी खुल गई। शैतान मिट्टी दिया बुक्का भर भर के अपने सिर च पाता है। आंदा मैं अपने मिशन च कामयाब नहीं रहा। जेड़े सुते रहिंदे ने, जदों सूरज चढ़दा ना, चढ़दा सूरज, उदों इन्हां दे कन्नां च पेशाब करके वो नस जांदा, चल हुण सुता रह, जदों मर्जी पढ़ ली उठ के। ओ मेरे भाइयों, शैतान दे आखे नहीं लगना, रहमान दे आखे लगना। शैतान तुहाडा भी दुश्मन है, मेरा भी दुश्मन है, ये रहमान दा भी दुश्मन है। इन्हें वेख लो, एक सजदे का इनकार किया सी, रब ने उन्होंने क़यामत तक अपनी अदालत चो धत्कार छड्डिया। ते तुसी 5 नमाज़ां दे किन्ने सजदे ने जिहड़ा रोज इनकार करदे हो? बोलदे नहीं। अज दुकानां खुलियां ने, अजाना हो गई ने, अल्लाहु अकबर दी आवाज आउंदी है, लेकिन तू दुकान ते बैठे नमाज वास्ते नहीं जाता। मुराद की है? तेरी दुकान वड्डी है, रब वड्डा नहीं। मुअज्जिन ते कह रहे अल्लाह वड्डा है, फिर मैनू दस तेरी मेरी कमाई च बरकतां किवें होण? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अगे चौथी चीज, माल भी बंदे दा दुश्मन है। जेड़े माल है ये भी दुश्मन है। माल होना चाहिए, भावें हराम आए, भावें लोगों के हक मार के आए, भैनों के हक मार के, भरावां के हक मार के, यतीमां दे माल खा के, माल होना चाहिए। माल माल करता इंसान, जिन्ना मर्जी जोड़ लै, कदी किसी कफन नूं जेब नहीं लाई,
کہ چلو حضرت صاحب دنیا تو جا رہے نال یہ بھی دے دیو. نون تو مراد نفس بندے دا دشمن ہے. آئیے میں آگے چلنا. گناہ دا سب تو زیادہ نقصانات حضرت آقا علیہ السلام دی حدیث سن لو. جگاں دے پیر فرماندے نے ان عطا ابن ابی رباح ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال اقبل علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا لوگو فقال یا معاشر المہاجرین خمس اذ ابتلیتم بہن واعوذ باللہ. فرمایا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے مہاجرین دی جماعت اللہ تھانو پنجاں چیزاں دے نال ازمائے گا. اللہ اللہ واعوذ باللہ ان تدرکوہن. اے جڑیاں چیزاں نے پہلے لوکاں پہلیاں چ وی گزر گئیاں. پہلی چیز فرمایا لم یظلم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلن بها الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تکن مضت فی اسلافہم. فرمایا اسلافہم الذین مضوا. فرمایا جدو تواڈے اندر بے حیائی عام ہو جائے گی, بدکاری عام ہو جائے گی, زنا عام ہو جائے گا. ہن ذرا سارے کٹھے ہو کے بیٹھے ہیں آ جڑے موبائل پائے نے جیباں چ, انہاں دی کوئی چیز ایسی ہے جڑی نہیں, انگل ہی پھیر گئی ہے نا اتنے, بولتے نہیں جو مرضی پہ دیکھو. لیکن میرے بھائیوں میریو بہنوں انگل جرا سوچ سمجھ کے پھیریا جائے. اس انگل نے بھی اللہ کی عدالت بولنا ہے. الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اے جڑے ہاتھ نے نا انہاں نو قیامت نو انگلاں نو زبان مل جائے گی. تیرے پیراں دیاں انگلاں بھی بول بول کے شہادت دین گیا تیرے خلاف. جنہاں نو اج سردی نہیں لگن دیندا, جنہاں نو کنڈا چوب جائے بڑی درد ہوندی ہے. اے انگل جڑی پھیرنا ہے موبائل دے اوتے, انہیں اللہ دی عدالت چ تیرے خلاف گواہی دینی ہے. بے حیائی عام ہو جائے گی, زنا عام ہو جائے گا. آقا فرماندے نے لم تظہر الفاحشۃ فی قوم قط. جدو کسے قوم دے اندر بدکاری بے حیائی عام ہو جائے, اعلانیہ ہو جائے. اب دیکھو نا سڑکاں دے کناریاں تے رات دے ٹائم بیبیاں کھلوتیاں, میڈیا والے پہنچتے ہیں تو بی بی اتنے کھڑی ہے, انہیں کہا کوئی کمان والا ہی نہیں تو میں اور کی کرا, میں دھندا ہی کرنا. زنا عام, بدکاری عام اور سستی لب جاتی ہے. ساڈے پاکستان دا بھی رواج عجیب ہے, مرد دوسری شادی کر لینا تو دے خلاف انہوں گالاں کٹ دینے سارے, وہ دے بائی کاٹ کرن دے, تے بدکاری کرے تے بیوی بھی آتی ہے ٹھیک ہے کم کری جا. مینوں ایک بندہ اگلے دن کہنے لگا مولوی صاحب میری پسروری صاحب میری وائف جڑی ہے نا وہ آندی ہے تو سیر تے یاری یوری لائی رکھ. یہ بالکل حقیقت تھانوں واقعہ سنا رہا. تے شادی نہ کری, بھئی تو حرام کھا لے حلال نہ کھائی. یہ سارے پاکستان کا حال ہے. اللہ اکبر. اللہ اس پاکستان دے حال تے رحم فرمائے. ہن بے حیائی ہے بالکل. تصویراں چوکاں چ لگیاں نے کڑیاں دیاں, کسے بال مشہوری دینی ہے تے کڑی نو استعمال کیتا جاندا ہے, لڑکی نو استعمال کیتا جاندا ہے. ساڈے میڈیا دے اوتے اکثر و بیشتر بیبیاں نے. یہ کی ہے؟ یہ بے حیائی ہے, بے پردگی عام ہے. تے جگاں دے پیر فرماندے نے جدوں بے حیائی آئے گی پھر تھوڑے اندر طاعون دی بیماری آئے گی. کی آئے گی؟ طاعون دی بیماری. والاوجاع التی لم تکن مضت فی اسلافہم الذین مضوا. آقا فرماندے نے ایسیاں ایسیاں بیماریاں جنم لین دیاں بے حیائی تے بدکاری دی وجہ تو جیڑیاں اس تو پہلے لوکاں چ نہیں سن. آج ہوں پیچھے ٹر جو اپنے وڈیرے نو ویکھو, کسی نو بلڈ پریشر ہے سی, کسی نو شوگر ہے سی, ہیپاٹائٹس سی بی ہے سی, یہ پتا بھی نہیں سی. بولو یہ کنیاں بیماریاں نے. بندہ چنگا بلا ہوندا ہے تے پتہ لگدا جی ہنے ہی اچھا چنگا بلا سی, پتہ نہیں کی ہویا.
بلڈ لو ہو گیا، بلڈ ہائی ہو گیا، ہیپیٹائٹس سی ہو گیا، بی ہو گیا، فلانے دا جگر کم کرنا چھڈ گیا۔ یہ جیڑیاں ہر روز ساڈے تے بیماریاں مسلط ہو رہی نے، یہ مین وجہ کی ہے؟ آقا فرماندے نے جدو بے پردگی، بے حیائی، بدکاری، زناکاری دے اڈے قائم ہون گے، پھر تھوڑے اتے طاعون بھی آئے گا تے کئی قسم دیاں بیماریاں بھی آن گیاں۔ نمبر 2، آقا فرماندے نے لم ينقص المکیال والمیزان، جدو ناپ تول چ کمی کرو گے۔ ہوں اگلے دن میں دیکھ رہا سا فیس بک تے، وہ کوئی مرگیاں والا ڈالے لے، مرگیاں لے کے جاتے نے ڈالے، انہیں ایتھے نا جھولا پا کے وچ وٹے پائے، کیا دے واسطے کہ گڈی دا وزن علیحدہ ہونا ہے، گڈی دے وچ انہوں نے بہنا ہے تو وٹے وچ نہ رون گے، تے بعد مرگی جہی انہیں بھی کٹ کے بیچ لا۔ جس پاکستان دا مقدر ہی کرپشن تے بے ایمانی ہوئے، اتوں لگ کے حکمرانہ تو لگ کے تھلے تک ارباں دی کرپشن ہو رہی ہے، ارباں۔ ملک جہاں انہوں پھڑ کے نہ ڈوب چھڑیا حکمرانہ، پاویں کوئی نون لیگ تے پاویں کوئی عمران خان ہے، سب بے ایمان نے۔ اس پاکستان نو پاکستان دے سیاستدان نہیں چھڈن دے، جیڑا ہوندا ہے وہ اپنی جھولی بھردا علیحدہ ہو جاندا ہے، جیڑا ہوندا ہے عوام کھائے خسماں نو۔ یہ کوئی دکھ تے نہیں کہ 280 روپے لیٹر ڈیزل ہو جائے، 270-75 روپے پٹرول ہو جائے، ڈالر جڑا 300 تک پہنچ جائے، مہنگائی دی چکی دے اندر اسی عوام پیس رہے ہیں۔ پاکستان خرباں دا مقروض ہے، یہ لوگ کئی 100 ارب دے مالک نے، اور سارا پیسہ انہیں باہر رکھا ہے۔ انہاں ساریاں دا پیسہ اگر پاکستان چ لیا جائے، ڈالر دی کمی رہے ہی نہ، ایک نہیں دے ہون گے ووٹ، ہاں پھر بھی کل انہاں نے دینے نے، اتنے شیر تے مور لاؤ بھائی، بلے تے مور لاؤ بھائی، فلانے تے مور لاؤ بھائی، پھر شیر ووٹ پھر ہاں انہوں نے دینے بھائی، اگے پھر آؤ، پھر ساری پنج کڈو، کیونکہ کوئی کمی شمی رہ گئی وہ بھی دور ہو جائے۔ بولتے لڑ کے اسی مرن ڈے ہیں نون لیگ والے، بلکہ کئی گھروں سے سکے بھرا آپس لڑتے ہیں، ایک پی ٹی آئی سے دوجا نون لیگ سے۔ اور تسی کیوں لڑتے ہو بندے تے پترو، میں تھانوں آن کے روٹی پا کے دینی ہے؟ ادھری سطح دے سارے کچھ ایک ہی نے، یہ جی کتے کوئی شادی بیاہ تے کٹھے ہوندے نے، چنگی بڑی اسلام دعا لیندے، یہ لڑ کے اسی لوگ مارنے ہیں، انہاں آپس سے بالکل ٹھیک نہیں، لیکن خدا را وہ حال تے ترس کھاؤ، یہ ساڈے ہتھاں دیاں دتیاں جڑیاں نے دنداں نال وی کھولنیاں پیندیاں نے۔ میرے بھائیو، نبی علیہ السلام نے فرمایا جدو ناپ تول چ کمی ہوئے گی پھر کی ہوئے گا؟ الا اخذ بالسنین وشدت المؤونۃ وحرص السلطان علیہم۔ آ گئی یہ حدیث، فرمایا لوگوں قید سالی آئے گی، بے روزگاری عام ہو جائے گی، جیڑا بندہ ناپ تول چ کمی کرے گا یہ دی وجہ تو قید سالیاں آن گیاں، بے روزگاری عام ہو جائے گی، تے ظالم قسم دے حکمران تھوڑے تے مسلط کر دیتے جان گے۔ یہ حدیث ہے سنن ابن ماجہ کتاب الفتن باب العقوبات۔ جدو ناپ تول چ کمی آئے گی، بے روزگاری آئے گی، قید سالی آئے گی، تھوڑے تے ظالم قسم دے حکمران مسلط کیتے جان گے۔ ہن ذرا حساب لاؤ نا، کوئی دن ایسا جاندے جس دن تھوڑے تے کوئی ٹیکس مسلط نہیں ہوتا، اینے کو ٹیکس لا چھڑے نے، خدا دی قسم کھا کے کہنا بندے نو سوچ آؤندی۔ آ بجلی دے بل کئیاں دے 20 ہزار 22 ہزار نال ٹیکس جہاں 6 7 7 8 ہزار روپیہ ٹیکس ٹھوکیا وچ۔ فیول ٹیکس ہے جی، فیول کا ساڈا کی مقصد ہے بھائی، یہ کہا ٹیکس ہے، تو فیول ٹیکس انہوں بھی ٹھوکیا جہاں کو سائیکل بھی نہیں، انہوں بھی فیول ٹیکس ٹھوکیا نہیں۔ 20 ہزار بل، ایک بندے دی 15 ہزار تنخواہ 20 ہزار بل آ گیا۔
انہیں کی کرنا ہے؟ لیکن باپ والے بھی ایڈے ماشاءاللہ نیک نے کہ وہ 1 روپیہ بھی گھٹ نہیں کرتے. وہ آدھے جی جنہ آ گیا ہوں تمہیں دینا ہی پینا ہے. انہیں ٹیکس ٹھوک دیتے. گڈیاں کنیاں مہنگیاں ہو گئی ہیں. جیڑی کروڑ دی سی اور 2.25 کروڑ دی ہو گئی. جیڑی 20 لاکھ 18 لاکھ دی سی وہ 40 لاکھ دی ہو گئی. وہی وجہ کی ہے؟ پاکستان دے وچ مہنگائی اتنی ہو چکی ہے، غریب غریب تر ہوتا جا رہا ہے، امیر امیر تر ہوتا جا رہا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ظالم قسم دے حکمران ہون گے جنہ دے دل چ کوئی تواڈے واسطے رحم نہیں ہوئے گا. ظالم قسم دے انسان ظلم دی چری نہ کون دے. آئیے میں آگے چلا. آقا فرماندے نے فرمایا وَلَمْ يَمْنَعُ زَكَاةَ أَمْوَالِهِمْ إِلَّا وَمُنِعَ الْفَقْرُ مِنَ السَّمَاءِ وَلَوْلَا الْبَهَائِمَ لَمْ يُمْطَرُوا. جگاں دے پیر فرماندے نے جدوں مالاں دیاں زکاتاں دینیاں بند کر دیو گے آسمان تو میہ بند ہو جائے گا. اگر بارش ہوئے گی بھی تھوڑی بہتی تے تھوڑے جانوراں دی وجہ تو ہوئے گی، تھوڑی وجہ تو نہیں ہوئے گی. ہوں آ گیا نا شبان کا مہینہ رمضان جہاں اس زکات کا ہی ہے. کنے کو اسی جڑے زکات پوری دینے ہیں بولی اللہ ماشاءاللہ سارے دی میں گل نہیں کرتا. اگر لاہور دے تاجر صرف لاہور دے باہر کی گل نہیں کرتا اگر یہ صحیح طرح زکات دے لاہور کی ڈویژن چ قریب رہ ہی کوئی. لیکن اسی زکات دیندے نہیں پوری. جدو زکاتاں دینیاں بند کر دیو گے آسمان تو بارشاں بند ہو جان گیاں. یہ نقصان ہے. اس واسطے میرے بھائیوں اپنے مالاں دی زکات پوری دیا کرو. وَلَمْ يَنْقُصُوا عَهْدَ اللَّهِ وَعْدَ رَسُولِهِ إِلَّا سَلَّطَ اللَّهُ عَلَيْهِمْ عَدُوًّا مِّنْ غَيْرِهِمْ فَأَخَذُوا بَعْضَ مَا فِي أَيْدِيهِمْ. جدو اللہ تو دے رسول دے عہد نو توڑ دیو گے پھر تھوڑے اتنے تھوڑا دشمن مسلط ہو جائے گا، مال تھوڑا ہوئے گا لے کے باہر جائے گا. ہوں اللہ تو رسول نے توڑیا نہیں ایسا عہد نو. اللہ تو رسولوں کا سودی کاروبار نہ کرو، ہی کرتے نہیں بولتے نہیں. ہوں سود لینا نہیں دینا نہیں دے نہیں. اے بینکوں کو پیسے لے کے کاروبار کرتے نہیں. اللہ کے رسول نے فرمایا اطیع اللہ واطیع الرسول. قرآن کہہ رہا ہے اطاعت اللہ تو رسول کی کیجیے. اہی اطاعت کرنے اللہ کے رسول دی. اسی قرآن کی گل ماننے ہیں. قرآن نے کیا ماں باپ کی نافرمانی نہ کرو اسی منیے. قرآن نے کیا نماز پڑھو ہی پڑھنے ہیں. قرآن نے کیا زکات جو ہی دینے ہیں. قرآن کہتا یتیماں دا مال نہ کھاؤ اسی موڑنے ہیں. حدیث کہتی ہے اللہ کے رسول نے فرمایا کہ میری سنت بدعت دی ملاوٹ نہ کرو اسی موڑنے ہیں. قرآن نے کیا اللہ کی ذات نہ شرک نہ کرو. تھوڑے پاکستان چ کنے دربار نے انیاں مسیتاں نہیں کنے دربار نے شرک ہو نہیں رہا. اللہ کہتے نے کائنات دے لوگوں شراب نہ پیو، شراباں دے اڈے نے. قرآن کہندا بدکاری نہ کرو، بدکاریاں دے اڈے تیرے پاکستان چ. اساں اللہ تے دے رسول دے عہد نو توڑیا ہے تائیوں ہی امریکہ ساڈے تے مسلط ہے. اے ہن شیل پمپ کیدا باہر دی کمپنی دا، KFC کیدا باہر دی کمپنی دا، مکڈونلڈ کیدا باہر دی کمپنی دا. مال ساڈا لیکن گورا باہر بیٹھ کے مال کما رہا ہے ساڈے ملک چوں جا رہا ہے. ہزاراں کمپنیاں نے تیرے پاکستان دے اندر جہڑیاں انگریزاں یہودیاں دیاں نے اور پیسہ اتنے کما رہے ہیں ساڈے کولوں کھچ کھچ کے لے جا رہے ہیں. یہ نبی پاک دی حدیث ہے. آقا نے فرمایا جدو اللہ تو دے رسول دے عہد نو توڑو گے پھر میں دشمن تھوڑے تے مسلط کر. آج یہ آخری حدیث سناواں میں بات مکا. جگاں دے پیر فرماندے نے
عزت تو ان نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزت تو خذ الفیء دیولن جدو مال غنیمت نو اپنا مال سمجھیا جائے گا، مال یہ جہاد اس واسطے ہوئے گا، مال مل جائے تے اسی جگیردار بن جائیے۔ اللہ اللہ اللہ، عزت تو خذ الفیء دیولن پہلا گناہ فرمایا جدو مال غنیمت نو اپنا مال سمجھو گے، والزکات مغرمن زکات نو توان جرمانہ ٹیکس سمجھ کے دیتا جائے گا۔ انہیں بھی ہو رہا نا، زکات نو جرمانہ ٹیکس اللہ نے دعویٰ سے نہیں، زکات نو جرمانہ ٹیکس سمجھ کے دیتا جائے گا۔ نمبر 3 والامانت مغرمن، امانت نو امانت سمجھ کے واپس نہیں کیتا جائے گا، امانت نو اپنا مال سمجھ کے ہڑپ کر لیا جائے گا۔ کسی بندے نو پیسے دے لو، مڑ کیوں آندا بھی اللہ کرے ماری جائے لینا، بولتے نہیں۔ لیکن یاد رکھو نبی علیہ السلام نے 2 بندیاں کا جنازہ نہیں پڑھایا، ایک مقروض کا ایک خودکشی کرنے والے کا، جنہیں خودکشی کی تھی وہ جنازہ آپ نے نہیں پڑھایا، صحابہ نو کیا تھی پڑھ کے دفن کر دیا، مقروض کا بھی نہیں پڑھایا۔ قرضہ ایک ایسا گناہ ہے جڑا شہید نو بھی معاف ہے۔ نبی علیہ السلام ایک جنازہ پڑھان لگے، آپ نے فرمایا بھی انہیں کسی کا قرض تو نہیں دینا۔ ایک صحابی پیچھے کھڑا، اللہ رسول نے 2 دینار قرض دینا، 2 روپیے 2000 نہیں، 2 لاکھ نہیں، صرف 2 دینار۔ آپ نے فرمایا تھا جنازہ پڑھو۔ ایک صحابی پیچھے کہنے لگا اللہ رسول ہن تسی کھڑے ہو، جنازہ پڑھاؤ دا 2 دینار قرض میں دے دیا۔ آپ دوجے دن وہ گھر چل کے بھی 2 دینار دیتے نہیں کہ نہیں، تیجے دن پھر، چوتھے دن پھر، 5ویں دن پھر، ہائے جدو 6ویں دن انہیں دیتے نا تے آقا فرماندے نے اج تیرے بھائی دی قبر ٹھنڈی ہوئی ہے۔ تے اسی آنے اللہ کرے پہلو میٹھے بن کے لینے، بعد جانے وہ تھانے تے کچہری جتھے لے جانے نہیں لے ایڈا کہڑا مسئلہ ہے، بول دے امانت نو امانت سمجھ کے واپس نہیں کیتا جائے گا۔ چوتھی گل وَتُعْلِمَ لِغَيْرِ الدِّينِ، دنیاوی تعلیم عام ہو جائے گی، گھر گھر انگلش میڈیم سکول کھل جان گے۔ حساب لاؤ نا کنے انگلش میڈیم نے، مدرسیاں نے بھیجتے ہی بچے ہن بھیجتے ہی نہیں۔ ساڈے دور چ مدرسیاں دی جڑی تعداد سی 1200 1150، ہن جا کے انہیں مدرسیاں دیکھو 200 یا 250۔ لوگ انے دین تو پیچھے ہو گئے نے، لیکن یاد رکھو اور زندگی دے اندر ایک بچہ حافظ قرآن بنا دو جڑا تھوڑے مرن تو بعد تھوڑا جنازہ تے پڑھا لے، بول دے نہیں۔ جیڑا درد تیرے بچے دے دل چ تیرا ہونا ہے مولوی دے دل چ نہیں ہونا۔ میں اپنے بھائی کا جنازہ پڑھان لگا نا پنڈ، میں استاد میرے گئے، میں انہوں نے کہا استاد جی تھی پڑھاؤ، کہنے لگے نہیں تینوں کہنے واسطے پڑھایا، تو آپ پڑھا۔ میں نہیں استاد جی تھی استاد ہو، تھی پیچھے کھلو میں آگے کھلو، گل چکی نہیں، تھی آپ پڑھا۔ میں پڑھایا جنازہ بزرگاں، اتنا میں رویا، میرے کو دعائی نے پڑھی جائے۔ بعد میرے استاداں دے الفاظ مجھے یاد کہنے لگے اے جڑا درد تیرے دل چ میرے دل چ نہیں سی ہونا۔ اگلے دن ایک MBBS ڈاکٹر مریا، سرجن بہت بڑا MBBS، چیک کرن دی 5,000 فیس لین والا، دنیا تو گیا باپ پتر ایک کے وہ بھی ڈاکٹر ہے، لیکن پیو دی میت پئی ہے، پتر کھلو کے کی آتا ہے ابا دنیا کی ڈگریاں دے کے ٹر گیا، جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ دسو نا اگر 4 پتر نے تو 4 ایک ہی قرآن دا حافظ بنا دے، ایک ہی دین دا عالم بنا دے۔ اگر چاہنا مرن تو بعد قیامت تک شعب کا TCS جاری رہے، پھر ایک بچہ حافظ قرآن بنا دے۔ ساڈے ادارے دے اندر قاری صاحب کنے بچے نے؟ 10 بچے نے۔ اگر تساں داخل کرانے نے مقامی لیول تے کرا سکتے ہو، انشاءاللہ عید تو بعد شبان دے وچ باہر دے بچے بھی انشاءاللہ ہی داخل کران گے، کیونکہ یہ کام ہو رہا ہے ذرا مکمل ہو رہا ہے۔ ایس شبان چ میں انشاءاللہ مدرسہ شروع کر دینا، ہو چکیا ہے مقامی طور تے حضرت قاری آصف اقبال صاحب پڑھا رہے ہیں، صبح 8 بجے تو لگ کے رات 8 بجے تک الحمدللہ ساری شعبہ حفظی کلاس لگتی، اور انشاءاللہ 9 مارچ نو ایک کیا جمعرات آ رہی، اس تو اگلی جمعرات نو
بہت بڑی انشاءاللہ بین الاقوامی سطح تے ساڈی قرات کانفرنس ہو رہی جہدے اندر مصر دے قاری آ رہے ہیں انشاءاللہ تعالی آؤ گے نا ہاں نال 5-5 6-6 بندے 10-10 بندے بھی لے کے آنا ہے انشاءاللہ اتوں دی رونق نو انشاءاللہ تعالی تسا دوبالا کرنا ہے اپنے دنیاوی تعلیم عام ہو جائے گی اگر نمبر 5 وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَقَوْمَ بندے اپنی بیویاں دے تابعدار ہون گے ماں دی نافرمانی ہوئے گی بول دے نہیں ہو رہی ہے کہ نہیں وہ بولو دے صحیح ہاں ماں دی نافرمانی ہوئے گی بیوی دی تابعداری ہوئے گی ہن آندا ہے جنہیں اینو بیوی نو چھیڑ کے آندا نا ہن آندی اللہ کرے دی ماں ماری جائے یہ ہوندا نہیں پتر نو وکھریاں کر لیا کہ دیکھو ماں پیو کو بیبیو ایک گل یاد رکھو اج جے تیری سس سے کل نو تو بھی سس بننا ہے جویں دا اپنی سس امی نال سلوک کرے گی کل نو بیان نہیں تیرے نال بھی ایویں ہوئے یہ دنیا مکافات عمل ہے جیسا کرو گے ویسا بنو تینوں اپنی ماں تے بڑی چنگی لگدی ہے سس کیوں نہیں چنگی لگدی یہ بھی تے تیری ماں ہے اصل ماں تے سس نو اپنی بیٹیاں چنگیاں لگدیاں نے یہ نو کیوں نہیں چنگی لگتی جی اصل بیٹی ہے تیریاں بیٹیاں نے کسی گھٹ تر گئی بولتے نہیں ایک بی بی کہن لگی جی اے بندے جڑے نے یہ بیبیاں کی تابعداری نہیں کرتے بندہ بڑا عقل مند سی انہیں کہا بی بی تیرے بچے کنے نے انہیں سوال کیتا نا بھئی عورتاں دے حاکم بندیاں نو کیوں بنایا عورتاں نو حاکم کیوں نہیں بنایا عورت نو کیا تو خاوند دی تابعداری کر خاوند دی جڑی فرما برداری کر تے بندے نو کیوں نہیں آکھیا انہیں کہا تینوں بیٹے کنے نے 4 فرمایا بی بی 4 بیٹیاں نو تیرا تابعدار بنایا تے تینوں ایک مرد دا تابعدار بنایا تے پھر تیرے قدماں تھلے جنت رکھ دی انہیں چاہوں کیا ماں دی خدمت کرو گے تے جنت لبنی بہت اس واسطے بیوی دی تابعداری ماں دی نافرمانی ہوئے گی وعدنا صدیقہ واقصا اباہو یاراں نو قریب کیتا جائے گا پیو نو دور کیتا جائے گا یاراں نال ٹکے کباب روز تو چرگے مرغے بھی چلن گے پیو دوائی واسطے پیسے منگے گا کہ گا ابا ہے ہی کوئی نہیں تینوں میں اگلے دن دیتے نے تو ہن دوسرے پتر نہیں تیرے میں کو بہتا پتر ہاں وہ تو اللہ کا شکر ادا کریا کر تیرے کو تیرا باپ پیسے مانگ دوسرے کو نہیں مانگتا تیرے نہ پتہ نہیں کتنا پیار ہے بولتے نہیں اسی 2 بھائی ہیں ایک میرے تو چھوٹا ہے میں بڑا میں پوری زندگی ہاشا وکلا ممبر پہ کھڑا میں اپنے والدین کو چھوٹے بھائی کو خرچہ نہیں دے پوری زندگی اور بزرگاں دی خدمت کیتی ہے تو رب نے اس مقام تک پہنچایا ماں باپ دی خدمت کرو اگر دنیا تے آخرت چ کامیاب ہونا چاہتے ہیں جڑا بندہ والدین دا نام فرمان ہے وہ دنیا تے آخرت کامیاب نہیں ہو سکتا جڑا والدین دا نام فرمان ہے اللہ دی کوئی دعا قبول نہیں کر دے جڑا والدین دا نام فرمان ہے اللہ دے رزق جو برکتاں ختم کر دے دینے آئیے جڑا والدین دا نام فرمان ہے وہ دے تے اللہ دیا لعنتاں نے وہ دے کول فرشتیاں دیا بھی لعنتاں پیندیاں نے والد دے اگے اکھاں چ اکھ پا کے گل نہ کریا کر والد دے اگے اونچی نہ بولیا کر زمین تے اوتے تیرا پیو ناراض ہے عرش بری تے تیرا رب ناراض ہے بار میرا مضمون نہیں لیکن قیامت کے قریب پیو نو دور کیتا جائے گا یاراں نو قریب کیتا جائے گا فرمایا وظہرت الاصوات فی المساجد مسیتاں چ رولے عام ہو جان گے اللہ اللہ مسجد کے اندر آئے نماز پڑھنی ہے نا تے دنیاوی گلاں بہ کے سیاسی گلاں نہیں کرتے وہ لوگ نماز پڑھ رہے نہیں رولا پا رہے رولے عام ہو جان گے وساد القبیلہ فاسقہم چور چکے چودھری تے گنڈی رن پردان وکان زعیم القوم ارذلہم دنیا دا ذلیل ترین آدمی تھوڑا حکمران ہوئے گا آقا فرماندے نے واکرم الرجل مخافۃ شرہ ایک بندہ دوسرے دی عزت دے شر کو ڈر دیا ہویا کر بندہ بڑا پھوکا ہے بڑا شریر تھوڑے ملا کے لنگ جو یار
آقا فرماتے ہیں وَظَهَرَتِ الْقَيْنَاتُ وَالْمُعَاذِبُ، باچے گاچے عام ہو جان گے، گانا گان والیاں کنجریاں عام ہو جان گیاں. کیڑا گھر ہے جڑا کنجر خانے تو محروم ہے؟ ساڈیاں کنجر خانے ساڈی جیب ہی موجود نے، جدو مرضی دیکھو. وَشُرِبَتِ الْخُمُورُ، شراباں عام پیتیاں جان گیاں. ہے کہ نہیں؟ بولو شراب عام پی جا رہی ہوٹل کی شراباں عام، بدکاری عام. ترکی کے اندر کی بڑے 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 ہوٹل جڑے نے ڈگے زمین دوز ہو گئے. بے پردگی عام، شراب عام، بدکاری عام. ترکی کے اندر بے حیائی عام، بے پردگی عام، شراب عام، گناہ عام. اگے آقا فرماتے ہیں 15ویں چیز وَلَانَ آخِرُ هَٰذِهِ الْأُمَّةِ أَوَّلَهَا، فرمایا آخری لوگ نبی دے صحابہ تے دان تان کرن گے. صحابہ نو گالیاں دتیاں جان گیا جدو 15 چیزاں مسلط گناہ پورے ہو گئے. فرمایا فَارْتَقِبُوا عِندَ ذَٰلِكَ رِيحًا حَمْرَاءَ، پھر لال دے دا انتظار کرو. وَزَلْزَلَةً، زلزلیاں دا پھر زلزلے ہوں گے. وَخَسْفًا وَمَسْخًا وَقَذْفًا، زمینہ چ ترسائے جاؤ گے، شکلہ تبدیل ہو جان گیاں، پتھراں دا بھی پائے گا. وَآیَةٍ تَدَابَوْا کَنِظَامٍ قُطِعَ سِلْكُهُ، فرمایا پھر اس طرح قیامت دیاں نشانیاں ہون گیاں. اللہ جویں تسبیح دا دھاگا ٹوٹ جائے من کے زمین تے ڈگ پیندے نے، اس طرح لوگوں قیامت دیاں نشانیاں پہ تر پہ آن گیاں. اس واسطے جدو یہ گناہ جڑے میں گنے نے 15 پہلے جڑے گنے نے، انہاں گناہاں دی وجہ تو زلزلے، انہاں گناہاں دی وجہ تو سیلاب، انہاں گناہاں دی وجہ تو عذاب ہوندے نے. اللہ تعالیٰ انہاں گناہاں کولوں بچن دی توفیق دے اور نیکیاں کرن دی اللہ توفیق عطا فرمائے، گناہاں تو تائب ہون دی اللہ توفیق عطا فرمائے. وآخر دعوانا